السلام علیکم سرائکی نیوز یوٹیوب چینل اساں تاں کو خوش آمدید آں ساڈا جڑا پروگرام اے ہندے دو مطلب ہیں دو معنی ہیں ایک مطلب گزرے ہوئے 36 گھنٹے دیاں خبریں دا نچوڑ اے دوجا مطلب ہی پروگرام دا نام لوک دی آواز اے لوک دی آواز وچ اساں ہی پروگرام وچ شامل کرن نوں مختلف ساڈے لوگوں نے بھیجے ہوئے ویڈیو اساں ہی کو لوگوں کو دکھن نوں ہی پروگرام دے وچ جو لوک دی آواز ہوندی اے جڑے بیچارے دے اُتے ظلم تھیندا پیا ہوندے ہوندے اُتے ہوندے او اپنے منہ اپنی زبانی اپنی شکایتاں حکومت کو کریندے ہن کہ ہنے غریبے نال کیا تھیندا پے ہنے دا وقت کیویں گزردا پے ہنے اُتے مہنگائی کیویں تھپڑ مریندی پے ہنے لوگوں کو کیویں مکے مریندی پئی ہے ہنے بالے دے ہنے غریبے دے گھر روٹی پکدی پئی ہے چولہا جلدا پے یا کہنا امیر لوگ لٹ تے کیویں کھاندا پے غریب لوگ کیویں پین تے کھاندا پے یہ ساڈا پروگرام جیڑا ہے ہندے اُتے ہوندے ہن خبریں دی طرف جلدے ہیں تو کو پہلی پہلی خبر دیندے ہیں نیب کراچی کاروائی کرندے ہوئے کراچی دے وچوں ایک بندہ پکڑیا ہوں دا نام لیاقت قائم خانی ہے ہوں دا گھر جیڑا ہے پانچ کنال دے اُتے مشتمل ہے ہوں دے گھر دے وچوں 8 گڈیاں برآمد ہیں جن کی ایک گڈی کی قیمت 2 کروڑ روپیہ ہے ہوں بندے دے گھر دے وچوں سونے دے برتن ملے سونے دے دروازے دے کنڈے جڑے ہوں بندے دے تالے وہ سونے دے ہن ہوں بندے دے جڑے کپڑے دے بٹن ہن وہ سونے دے ہن ہوں بندے دے گھر دے وچوں جدید اسلحہ ملے وہ اسلحہ جڑا پاکستانی فوج جنگ دے دوران استعمال کرن دی پی وہ اسلحہ اندے گھر دے وچوں ملے ہوں دے نال نال بھی خبر یہ کہ کراچی دے وچ کراچی سندھ دے وچ ایک بچہ جڑا وڈی عید دے اُتے جی کو کتے پٹیا ہی کتے پٹن دے نال ہوں بیچارے کو ٹیکہ نصیب نہیں تھیا چھتے کتے پٹن والا جڑے ٹیکے لگدے ہیں وہ بیچار ہسپتال ٹر پھرتے ہوں دے ماں باپ ہوں کچا تے ودے رہ گئے وہ شودا تڑپ تڑپ تے مر گئے ہوں بیچارے کو ٹیکہ نصیب نہیں تھیا ہی دے مطابق تسا ویڈیو دیکھتے پیو ساری ویڈیو نال نال چلتی پیے تساں بھی خبر سارے کنے اے ہے کہ ایک بچی جڑی ہے کراچی دے وچ مزدوری کرن ویندی ہے ایک امیر دے گھر وائیں تے مزدوری کرندی ہے وہ بیچاری دے نال زیادتی تھیندی ہے ہن دے بعد ہوندا قتل کر دیتا ویندے قتل ہوندا بیچاری دا کر تے او جنے دے گھر کم کرندی پی ہوندی ہے ہنے ہوں خودکشی دا الزام لاتے ہوں کو ہن دی لاش جڑی ہن دے ماں پیو تو بھیج دینن ہن دے گھر رحیم یار خان دے وچ انہاں دا گھر ہے رکن پور دا علاقہ ہے ہن دے وچ ہوندا ہوں لاش کو بھیج دیتے ہوئے ہونے کے ماں پیو احتجاج کریں پین احتجاج کی ویڈیو بھی اصل تک دکھے ہیں احتجاج کے جڑا سرائکی صوبے کا پارٹی جڑی ہے سرائکی پارٹی کا جڑا وائس چیئرمین ہے وہ ہونے کے گھر گئے تو ہوں انہیں دادرستی کی تو انہیں کو یقین دوایا جو حکومت سندھ جڑی ہے تاری پوری کی پوری مدد کرے تھی مجرم کو پکڑتے کر پر ایک قیدار تک پہنچایا ہوئے سی میں عالمی انسانی حقوق دے تنظیمیں کو مطالبہ کرنا میں پاکستان دے پریزیڈنٹ کو مطالبہ کرنا پاکستان دے وزیر اعظم عمران خان کو مطالبہ کرنا وزیر اعلی سندھ کو مطالبہ کرنا کہ سرائیکی قوم دا آخر قصور کیا ہے سرائیکی قوم دا قصور غربت ہے سرائیکی قوم اپنی غربت دی وجہ تو اپنے بال کراچی بھی رہندی ہے کوئٹہ بھی رہندی ہے لاہور بھی رہندی ہے ہمیشہ سا کو یا تو کوئٹہ کو لاشا آمدن یا سا کو لاشا کراچی کو آمدن اگر روزگار اتھا ہی ہوئے اگر اتھا ہی سارا اپنا صبح ہوئے تو اے فضیا یاسین نے قتل نہ تھی ویا یہ فضیا یاسین نہ ماری بنیا بھی ساڑے کنے خبر ہے ایک لڑکی بیچاری جیڑی ڈینٹل ہاسپیٹل لاڑکانہ دے سرکاری ہسپتال سرکاری کالج دے وچ پڑھدی پی ہوندی ہے دندیں دی ڈاکٹر بندی پی ہوندی ہے او لڑکی دا نام نمرتا کماری ہے ہوں بیچاری کو بھی زیادتی ظلم دے بعد او ہوں کو پھانسی دی بنایا ویندے کہ ہی بھی پھانسی کھن گئی دیے بچی او پھانسی کھن والی کہنی ہوں دے اتے پتہ نہیں ہوں بیچاری نال کیا تھے اجن ہوں دے تے تحقیقات تھی نہیں پیے ادارے تحقیق کریں دے پین ہوں دا بھی پتہ چال ویسی ہوں دے نال ہوں دے نال کیا گزریا او جیڑی بچی ہے او ہندو برادری نال تعلق رکھ دیئے اساں ہی پورے ظلم دے وچ ہندو برادری دے نال کھڑے ہیں اساں اے آواز بلند کریں دے پے ہیں حکومت پاکستان کو حکومت سندھ کو کہ ہن لوگوں کو انصاف دتا ونجے اساں ہی چیز دوں ساڈا اسلام پابند کریں دے کہ اقلیت دے نال برابر دا سلوک کیتا ویسے ہوں کو برابر دے حقوق دیتے ویسے بھی ساڈے کنے خبر ہے کہ کل 19 تاریخ کو
एक मेजर शहीद थे साडे मुल्क उत्ते हुंदे नाल एक सिपाही शहीद थिया हूने अपने साढ़े किते अपनी जाना कुर्बान कर दितियां। मेजर अजीज़ अदील शहीद, सिपाही फराज हुसैन शहीद, वो बार्डर दे उत्ते बार्डर सेन दे उत्ते पाक फौज की निगरानी दे उत्ते एक बाड़ लगती पी दीवार थींदी पी जिहड़ा बार्डर है सेन जिहड़ा बार्डर है वो बार्डर अफगानिस्तान ते पाकिस्तान का बार्डर है हुंदे उत्ते वो अपने फराइज अंजाम देंदा पिया है। वजीर आला पाकिस्तान वजीर आजम पाकिस्तान टू दिहाड़े दे दौरे दे उत्ते सऊदी अरब जान हुने उतां उम्रे दी सादत हासिल कीती। हुने किते खाना काबा दा दरवाज़ा खसूसी तौर पर खोलिया गया। साढ़े कने भी खबर है ज़िला मुजफ्फरगढ़ तहसील अलीपुर दी। हुंदे विच एक गरीब बंदा है जिंकू हुंदा हमसाया जिमीदार है वड्डा ठेकेदार है वो तंग करेंदा पे वो शोदा अपने बहुत ज़्यादा तंग है। वह वजीर आला पंजाब को अपील की है कि मेरे को इंसाफ दियो ना तो मैं खुदकुशी कर गई सा। जड़ा हों हमसाया है जड़ा हुकूक जिम्मेदार है तंग करेंदा पे हों ना राव जहीर है वह बंदा होंगे फसल दे वेच अपने जानवर छोड़ देंगे हुकूम मजबूर करेंदा पे कि अपनी जमीन मेरे को वेच तो इतों उठी वन अपना समान इतों चा वन। भी साढ़े कने खबर है हिंदे नाल दी मिलदी जुलदी एक वीडियो है खुदा बश्क सा को वीडियो भी भेजी है सो वीडियो तो को दिखावना चाहते हैं तो सो वीडियो देखो। तंग की हर वे मैं रात रुपये खड़े मैं थोड़ा हमसाया खुदा बस बाट। इहदे नाल असां खबरां दा वक्त खत्म थे हुण असां तुहाकूं इहो दरख्वास्त करे सूं कि साडी जिहड़ी वीडियो हुंदी है तुहाकूं चंगी लॻंदी है त तुसां अपने भिरावें को भेजा करो अपने दोस्तें को भेजा करो साडे ही प्रोग्राम को साडे ही चैनल को तुसां ही लोग इवे जिहड़े ही को प्रमोट करे सो ही को प्रमोशन ही करे सो ज़्यादा तो ज़्यादा लोगों को दसे सो ते असां जिहड़ा है सरैकी दे जितने भी डोके हैं सरैकी आवाम दे जितने भी उन्हें तकलीफ आन हुकूमत पंजाब हुकूमत पाकिस्तान को असा दसेसू तो आपको देखने का बहुत शुक्रिया। अल्लाह हाफिज़ अपना।